الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بیگ صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ سجنو، اج میں موجود آں اپنے پرانے چھت تے، کچے چھت تے، تے ایتھے میں تہانوں اک چیز وکھانا چاہ رہیا واں، جیہڑی کہ ساڈے پرانے دور دے وچ پرانا کلچر دا حصہ سی تے ہر کوٹھے دا، ہر چھت دا اک لازمی حصہ ہوندا سی۔ ایہدے توں بغیر جیہڑیاں چھتاں سن، اوہ نہیں سن ہوندیاں۔ ایہدا مقصد کی سی تے ایہدا ناں کی سی، ایہنوں کیوں بنایا جاندا سی تے ایہنوں کی آکھدے سن، ایہہ ساری گل جیہڑی اے اج دے ولاگ وچ اسی کراں گے۔ تے آؤ تہانوں وی وکھانے آں کہ اوہ کیہڑی شے سی جیہڑی ہن دے دور وچ آ کے ختم ہو گئی اے تے پرانے دور دے وچ اوہ کوٹھیاں دا، کچیاں کوٹھیاں دا لازمی حصہ ہوندی سی۔ تو میں موجود آں ایس ٹائم اپنے پرانے چھت تے۔ تسی ویکھ رہے ہونے او، کچا کوٹھا اے، بالکل بالکل ہی کچا کوٹھا اے۔ تے اس کچے کوٹھے دے اُتے ایہہ اک دوری مدھی وجی ہوئی، دوری مدھی وجی اے تے دوری دے تھلے اگر اسی ایہنوں چکیے دوری نوں، میں تہانوں چک کے وکھانا، تے ایہدے تھلے وے سوراخ۔ ایہہ سوراخ نوں آکھیا جاندا سی مگ۔ ہن دے جدید دور دے وچ جیہڑا اے اوہ لوک پکے لنٹر پاندے نیں اُتے، جیہڑا اے پکے بنا لیندے نیں تے اس چیز دی اہمیت ختم ہو گئی اے۔ کسے نوں پتہ وی نہیں کہ چھتاں دے وچ جیہڑا سوراخ رکھیا جاندا سی، اوہ کاہدے لئی رکھیا جاندا سی، ایہدا مقصد کی ہوندا سی تے ایہہ جیہڑا اے، ایہہ کیوں جیہڑا اے اوہ بنایا جاندا سی۔ میں تہانوں پوری وکھان دی کوشش کراں گا۔ چھت دے بالکل جیہڑا سینٹر وچ یا تھوڑا جیہا سائیڈ تے کر کے جیہڑا اے ایہہ سوراخ رکھیا جاندا سی۔ ایہہ سوراخ دا مقصد کی سی کہ پرانے دور دے وچ جدوں چھتاں دے اُتے جیہڑا اے اوہ منجی سکائی جاندی سی، منجی وغیرہ جیہڑی اے دھپے پائی جاندی سی تے مینہ کݨی جدوں آ جانی، اودوں بجائے اس دے کہ کاہل نال تروڑے بھر کے جیہڑا اے اوہ تھلے سٹے جان، تھلے لجایا جائے، لیکن نہیں، اوہ کم جیہڑا سی اوہدے وچ بہت دیر ہو جاندی سی تے ایہہ کوشش کیتی جاندی سی کہ ایتھوں ہی جیہڑا اے ایہنوں اکٹھیاں کر کے منجی نوں تے کنک وغیرہ جیہڑی دھپے پئی ہوندی، اوہنوں اکٹھیاں کر کے تے چھیتی چھیتی ایہدے راہیں جیہڑا اے اوہ تھلے سٹ دتا جاندا سی۔ تے تھلے ایہہ بہت گھٹ وقت دے وچ بارش توں وی محفوظ رہی جاندی سی منجی تے کنک، تے ایہدے وچوں جیہڑا تھلے کمرے دے وچ سٹ دتی جاندی سی۔ ہن دے جدید دور دے وچ ایہہ چیزاں بالکل ختم ہو گئیاں نیں۔ ایہنوں مگ بالکل وی تہانوں کدھرے نظر نہیں آوے گا۔ دور دور تک اگر تہانوں مکان وکھائے جان تے اوہ جیہڑے نیں اوہ پکے کوٹھے بن چکے نیں تے اوہناں پکیاں کوٹھیاں دے اُتے بالکل کسے قسم دا جیہڑا اے اوہ انج دا چکر کوئی نہیں اے۔ اگلے دور دے وچ جیہڑے سن لوک، مگ وی ضروری سمجھدے سن تے اپنے بنیریاں دے اُتے ہانڈیاں وی جیہڑیاں نیں اوہ مدھیاں ماردے سن تے اوہ اک شگن سمجھیا جاندا سی، نظر نہ لگنی ایہہ سمجھیا جاندا سی۔ لیکن ہن تہانوں کسے وی کوٹھے اُتے بالکل کسے قسم دا جیہڑی اے کوئی چیز نظر نہیں آوے گی۔ تو اج دی ویڈیو بنان دا مقصد ایہہ سی کہ اک پرانی شے جیہڑی ساڈے کولوں جیہڑی اے اوہ دور چلی گئی اے، جیویں مطلب کہ ہن دے دور وچ ختم ہو گئی اے، کسے نوں اوہدا ناں دا وی نہیں پتہ، نہ کوئی اپنے چھتاں اُتے بناندا اے۔ یعنی کہ مگ دے بارے تہانوں دسنا جیہڑا سی اوہ ضروری سی۔ سانوں الحمدللہ ساڈے کول، اساں بے شک نویں پکے مکان وی بنا لینے، لیکن ساڈے کچے مکان اجے موجود نیں۔ اوہناں دیاں 4-4 فٹی کندھاں موجود نیں۔ اوہناں دے جیہڑے نیں بیار دے بالے جیہڑے نیں اوہ اج توں تقریباً 80-90 سال پرانے چھت جیہڑے نیں اوہ اجے وی مستری جیہڑا اے اوہناں نوں کھڑکا کے ویکھے تے اوہ ایہہ آکھدا اے کہ ایہہ ماشاءاللہ بہترین چھت اے۔ ایہہ لینٹر توں وی مہنگے چھت جیہڑے نیں، کچے چھت موجود نیں تے بہت موٹیاں مٹی دیاں کندھاں جیہڑیاں نیں اوہ وی ساڈے کول موجود نیں۔ تے الحمدللہ اوہدی ذات دا بڑا کرم اے کہ تھوڑا بہتا ایہناں جیہڑیاں روایتی چیزاں نیں، ثقافتی چیزاں نیں، اوہناں دے بارے معلومات وی ہے تے ساڈے کول وی موجود نیں۔ مگ دی اہمیت وی تہانوں دسی، مگ چھتاں وچ کیوں بنایا جاندا سی، ایہہ وی تہانوں دسیا کہ ویلے کویلے بارش آ جانی تے اوتھوں دانے جیہڑے نیں اوہ مگ راہیں تھلے سٹ لینے، بجائے اس دے کہ بورے بھر کے بندہ تھلے لیاوے۔ ایہہ اج دے ولاگ دا جیہڑا مقصد سی، اوہ مگ دی اہمیت تہاڈے سامنے بیان کرنا سی۔ امید کرنا کہ تہانوں ویڈیو پسند آئی ہووے گی۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو سنگیاں دے نال، تے میرے چینل بیگ صابر صابری نوں سبسکرائب کرو، بیل آئیکن وی دباؤ تاکہ ہر نویں آؤن والی ویڈیو دے نوٹیفکیشن جیہڑے نیں اوہ تہاڈے تک پہنچ سکن۔ ایہدے نال ہی بیگ صابر صابری نوں اجازت دیو، رب راکھا۔